اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز سامعین و حاضرین، السلام علیکم۔ میرا پسندیدہ علاقہ گنجیال، بڑے سمجھدار لوگ بیٹھے ہو۔ تہاڈی چپ وی اک بہت بڑی داد ہے۔ مسکرا کے داد دیسو تاں اوہ وی کافی ہے، تھوڑا جیہا بولسو تاں اوہ تاں لکھ ہے، جو اگر تھوڑی تاڑی مریسو تاں کروڑ ہے۔ جدوں تک زندگی ہے، جدوں تک، گنجیال شہر دا میرے اتے بڑا احسان ہے، میں ایہدا مردیاں تائیں مشکور رہساں۔ جاوید راز ہک ناں نہیں، جاوید راز ہک برانڈ ہے۔ میں اکثر آہداں، لوک آہدن توں خوشامد کریندا، میں سٹیج تے کھلو کے حلفاً آہداں میں خوشامد نہیں کریندا۔ جاوید راز، چلو بہرحال ہک شعر، راز صاحب کولوں باقاعدہ اجازت لیساں۔ مینوں امید ہے جتھوں جتھوں لوکاں نوں، میرے بھراواں نوں، میرے بزرگاں نوں سمجھ آسی، میرے نال بولسو، میری محنت ضائع نہ ویسی۔ ہک شعر ہے۔ سب توں پہلے جناب فوجی عبدالواحد صاحب، بھائی جاوید صاحب، بھائی محمد حنیف، تمام دوستاں کول اجازت، راز صاحب اجازت ہے جی۔ تیرے سنگ، تیرے شہر دے لوکاں وچ، تیرے نال آئے ہاں تاں علم ہویا اے۔ پچھتاوا پچھلیاں سالاں دا، اس سال آیاں تاں علم ہویا اے۔ واہ جی واہ۔ پچھتاوا پچھلیاں سالاں دا، اس سال آئے ہاں تاں علم ہویا اے۔ اور زندگی دا قیمتی وقت اساں جداں گال آئے ہاں تاں علم ہویا اے۔ سچی الفت کاوش کے شے اے، گنجیال آئے ہاں تاں علم ہویا اے۔ ہائے ہائے ہائے۔ بسم اللہ۔ محبتاں، مہربانی سائیں، بہت شکریہ۔ ہک شعر، ہک نظم ہے، راز صاحب۔ اللہ تعالیٰ جدوں کسے انسان تے راضی ہوندا ہے نا جی، تاں بیٹی عطا کردا ہے۔ تھوڑی جیہی میری محنت نال چلسو بیدار بھائی، شعراء حضرات، راز صاحب۔ کتھے جمیاں، کتھے پلیاں، کتھے وانگ پچھاویں ڈھلیاں۔ نظم دا عنوان ہے دھیاں رانیاں۔ کتھے جمیاں، کتھے پلیاں، کتھے وانگ پچھاویں ڈھلیاں۔ نال بھراواں کھیڈیاں لڑیاں، ماں پیو دے ہر دکھ وچ رلیاں۔ پریاں وانگوں رعب جنہاں دے، حوراں وانگ پاکیزہ کلیاں۔ شرم حیا دا برقع پا کے چار دیواری دے وچ پلیاں۔ اور اگر توجہ کرے، ماں دیاں دکھ وچ ضامن بنیاں، پیو دا جگ تے مان ودھایا۔ جیہو جیہا اوکھا ویلا آیا، شودیاں صبر دے نال نبھایا۔ ماں دیاں دکھ وچ ضامن بنیاں، پیو دا جگ تے مان ودھایا۔ جیہو جیہا اوکھا ویلا آیا، شودیاں صبر دے نال نبھایا۔ جیڈا تنگیاں آن ستایا، متھے بالکل وٹ نہیں چایا۔ منہ دے نال گراں نہیں لایا، ویر جے شام نوں گھر نہیں آیا۔ بسم اللہ۔ میں کہیا کہ تہاڈی خاموشی اک بہت بڑی داد ہے۔ منہ دے نال گراں نہیں لایا، ویر جے شام نوں گھر نہیں آیا۔ ہن حاصل نظم اشعار ہن کہ پیو دے حکم تے لب نہیں کھولے، ساری زندگی چپ چپ رہیاں، ریشم وانگوں پھلاں جہیاں، چھوڑ کے ماں پیو ورگیاں شئیاں، بھل کے ساریاں سیگیاں سئیاں، ساہورے گھر نوں ویندیاں پئیاں، ہنجوں ہار پروندیاں کھلیاں، ماں دے صبر نوں کوہندیاں کھلیاں، لاڈ ویراگ نوں لوہندیاں کھلیاں، ویر دی اکھیں چوندیاں کھلیاں، سوہا جوڑا تن تے پا کے، میرے ہسدے نین روا کے، بھیس وٹا کے، روپ وٹا کے، ہتھیں کاوش مہندی لا کے، ہنجوں وچ بڈھیا پوچا چا کے، پیکا بوہا دھوندیاں کھلیاں، بابل تیرا گھر نہیں چھڈنا، ویندی واری روندیاں کھلیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ لاڈ ویراگ نوں لوہندیاں کھلیاں، سوہا جوڑا تن تے پا کے، میرے ہسدے نین روا کے، ہتھیں کاوش مہندی لا کے، ہنجوں وچ بڈھیا پوچا چا کے، پیکا بوہا دھوندیاں کھلیاں، بابل تیرا گھر نہیں چھڈنا، ویندی واری روندیاں کھلیاں۔ اور شادی دا ماحول ہے، میں سوگوار نہیں کرنا چاہندا۔ اک خوبصورت جیہی تاڑی مریسو نا۔ بسم اللہ۔ میں اک شعر توں آغاز کر رہیا۔ میں اپنے بھرا بیدار صاحب دے بیسٹ فرینڈ جناب دانی قصائی، حال دبئی۔ خود بشر دا بے لجیا، لبھ گیا ای تے سٹ نوں گھتیا۔ ہاں، ہاں۔ دوہڑا شاید پنجابی شاعری دی بنیادی صنف ہے۔ سنگ فرد بشر دا بے لجیا، لبھ گیا ای تاں سٹ نوں گھتیا۔ بس ہکو ہک مانگویاں پینگھاں دا جھوٹا لیا ای تاں سٹ نوں گھتیا۔ ہے نہ باہیں چوں ذری ہک نکلن دا، راہ ڈھیا ای تاں سٹ نوں گھتیا۔ بڑی مدت دا کاوش تار اچ آئے، ہتھ پھریا ای تاں۔ بسم اللہ۔ بسم اللہ سائیں۔ اور میرے بیٹے زعیم، انہاں دی فرمائش ہے، انہاں دی فرمائش میں پوری کرینا کہ ہک لگدے نوں آکھیا بھئی تینوں دل جئی شاہی تے راج کرایا ہے، بھاویں جھگیاں چ رہن دے لائق وی نہ ہے، تیں نگ بیکار نوں گل پایا ہے، کسے ہار اچ ٹھاہن دے لائق وی نہ ہے۔ اور ساڈا دل کاوش نادان جو ہے، نہیں تاں توں بندہ چاہن دے لائق وی نہ ہے۔ او انے سر دا تاج بنائی رکھیا ہے، توں تاں جتیاں چ پان دے لائق وی نہ ہے۔ بسم اللہ۔ اور بسم اللہ سائیں۔ میں اپنے بھانجے محمد شعیب دی نذر شعر کر رہیا۔ مینوں جدن وی لکھن دے ول آ گئے، چیساں کاغذ ہر منشا لکھساں۔ مینوں جدن وی لکھن دے ول آ گئے، چیساں کاغذ ہر منشا لکھساں۔ تیری جھکی ہوئی اکھ نوں دیہوں لکھساں، تیری زلف نوں رات سیاہ لکھساں۔ اور اللہ سائیں دی قلم نوں شاعری وچ دیساں داد تے بس واہ واہ لکھساں۔ تینوں کاوش اپنے لفظاں وچ جاں لکھساں، حسن دا شاہ لکھساں۔ اور ایہہ اکھیاں نہیں، ساڈے واسطے توں دو دھاری چھریاں چائی بیٹھا ہے۔ دھڑے اگے تلخی نال کوہیندیاں ہن، توں کجلے نال سجائی بیٹھا ہے۔ جن ویکھاں اے کملا کر لینا ہے، کیڈے کاوش قتل پچائی بیٹھا ہے۔ اے تیرے ہوٹھ دا دل تیرا عاشق ہے یا راکھی کھان وائی بیٹھا ہے۔ بسم اللہ سائیں کہ بیدار صاحب، بھاویں کوڑا ہی سہی، اوہدا فقط دلاسا ساڈی ہاواں کان ضروری ہے۔ بھاویں کوڑا ہی سہی، اوہدا فقط دلاسا ساڈی ہاواں کان ضروری ہے۔ ڈرپوک آں کاوش ڈر لگدا ہے، سنگ راہواں کان ضروری ہے۔ اور میرے اللہ اس انسان دی قربت ہے نہ باہواں کان ضروری ہے، ساہ جیون کان ضروری ہے، او ساہواں کان ضروری ہے۔ اور میرے بھائی، بھائی بہار فانی صاحب، بھائی انضمام تاثیر، دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیا۔ تہاڈی چپ توں میں تھوڑا جیہا پریشان ہاں۔ بسم اللہ، بھائی صالح محمد جوڑو صاحب، کہ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیو۔ دھڑے زندگی جیون دے کان ڈھئی آئی، بن سزا گئی تے توں نہ آیو۔ اور تیرے راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی، توں نہ آیو۔ جی بھائی بلو صاحب دے فرینڈ منیب حسین گوندل صاحب، انہاں دی نذر دوہڑا کہ نیچ انسان منافع سوچے، کہیں دے بارے ہو نہیں سکدا۔ مخلص ہو کے نال کسے دے وقت گزارے ہو نہیں سکدا۔ اور ہنجواں دی برسات دا موجب اکھیاں ٹھارے ہو نہیں سکدا۔ شکل دا کاوش سوہنا بندہ کوڑ نہ مارے۔